کون نے جنگاں دے ہیرو میداناں دے شیر حضرت علی دے اوصاف بے حساب نے بہادری ورثے وچ پائی یا جناب نے شجاعت وچ اپنی آپ بھی مثال سن بڑے شاہ زور سی جنگجو کمال سن شیر سی میدان دے دلیر لا جواب سی شیر سی میدان دے دلیر لا جواب سی پہلوانی وچ بھی نہ رکھ دے جواب سی بڑے بڑے پہلواناں نو دیندے او پچھاڑ سی حضرت علی گویا طاقت دے پہاڑ سی تے حضرت علی دا عقیدہ اے لوگو اللہ پاک دی توحید اپناونا رب نال کسے نو شریک نہیں بناونا دوجی وی گل نہ دل تو بلایا جے سنت نبی پاک دی تے عمل کمایا جے ہدایت دی کتاب دے اے دوویں مضمون نے قرآن تے سنت اے دوویں ہی ستون نے جب تک اے دوویں چیزاں اپناؤ گے ہر برائی اپنے تو دور دور پاؤ گے اور جے کتے کٹھا کرو 1 لاکھ ولی بن نہیں جے سکدا ایک آج رمضان المبارک کا دوسرا عشرہ شروع ہو چکا ہے اللہ کی رحمت سے ہم دوسرے عشرے کا آغاز کر چکے ہیں بڑی تیزی کے ساتھ یہ اللہ کے رحمتوں والا مہینہ گزر رہا ہے اور دوسرے عشرے کے اندر اسلام کی ایک بہت بڑی شخصیت ایک بہت بڑی قد آور شخصیت بڑی فضیلت اور منقبت والی شخصیت رمضان کے دوسرے عشرے کے اندر شہادت حاصل کر کے اللہ رب العزت کے پاس چلی جاتی ہے میری مراد داماد رسول شوہر بطول بابا حسن و حسین علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شخصیت کون علی جن کے بارے میں جامع ترمذی کے اندر حدیث موجود ہے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس حدیث کے راوی ہیں بیان کرتے ہیں اولا من اسلم علی آسمان کی نیلی چھت کے نیچے سب سے پہلے جس انسان نے کلمہ پڑھا سب سے پہلے پیغمبر علیہ الصلوۃ والسلام کے بعد نیلے آسمان کے نیچے سب سے پہلے جو مسلمان شخص ہوا اس کو علی المرتضی کہتے ہیں اور دوسری روایت فرمایا اولا من سلم علی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم علی آسمان کی نیلی چھت کے نیچے جس شخصیت نے سب سے پہلے نماز جیسی عظیم عبادت کا شرف حاصل کیا ہے ان کو بھی علی المرتضی رضی اللہ تعالی عنہ کہتے ہیں وہ علی کہ جو سب سے پہلے مسلمان ہوئے وہ علی جس نے سب سے پہلے کائنات کے اندر پیغمبر علیہ الصلوۃ والسلام کے ساتھ مل کر نماز ادا کری وہ علی جن کے فضائل اور مناقب کے اندر المستدرک للحاکم کے اندر یہ حدیث موجود ہے حضرت قیس بن ابی حازم رحمت اللہ تعالی علیہ اس حدیث کے راوی ہیں کہتے ہیں میں مدینے کے بازار کے اندر گزر رہا تھا دیکھو لوگوں کا جمگٹا ہے لوگ اکٹھے ہیں اور ان کے درمیان گھوڑے کے اوپر ایک آدمی سوار ہے میں نے پوچھا یہاں کیا ہو رہا ہے لوگوں نے بتلایا یہ گھوڑے کے اوپر سوار شخص سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کو گالیاں دے رہا ہے
آپ کے اوپر سب کو شتم کر رہا ہے، آپ کو برا بلا کہہ رہا ہے۔ اتنے میں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اس مجمع کے اندر تشریف لائے، اور بتانے والوں نے بتایا، حضرت سعد بن ابی وقاص نے اس شخص کو کہا، کیا تو نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی یہ حدیث نہیں پڑھی کہ علی کائنات کے اندر سب سے زیادہ مجھے محبوب ہے؟ کیا علی نے نبی کے ساتھ مل کر غزوات نہیں کیے؟ کیا علی نے سب سے پہلے کلمہ نہیں پڑھا؟ کیا علی نے سب سے پہلے رسول اللہ کی معیت کے اندر نماز نہیں ادا کی؟ فرمایا یہ ساری فضیلتیں علی علیہ السلام رضی اللہ تعالی عنہ کو اللہ نے عطا فرمائی ہیں، اور تو پھر ان کو سب کو شتم کرتا ہے، ان کو برا بلا کہتا ہے۔ پھر حضرت سعد بن ابی وقاص نے رضی اللہ تعالی عنہ اپنے ہاتھ آسمان کی طرف اٹھاتے ہیں، اللہ سے دعا کرتے ہیں کہ اللہ جو تیرے علی کے ساتھ، اللہ یہ آدمی، یہ انسان تیرے اولیاء میں سے ایک ولی کو برا بلا کہہ رہا ہے، اس کے اوپر سب کو شتم کر رہا ہے، اللہ اس انسان کو عبرت کا نشان بنا دے۔ حضرت ابو قیس حازم رحمت اللہ علیہ بیان کرتے ہیں، ہم ابھی اسی مجمع کے اندر موجود تھے، ابھی مجمع برخاست نہیں ہوا تھا کہ اس انسان کی سواری بدکتی ہے، وہ سواری سے گرتا ہے، پتھروں کے ساتھ ٹکراتا ہے، اس انسان کا سر جو ہے وہ پھٹ جاتا ہے، اس کا بیجا جو ہے وہ زمین کے اندر نکل پڑتا ہے۔ جو علی کے اوپر شب و شتم کرنے والا ہو، جو علی کو برا بلا کہنے والا ہو، جو علی کو گالیاں دینے والا ہو، میں علی کے ساتھ محبت کیوں نہ کروں، میں علی کے ساتھ پیار کیوں نہ کروں، میں علی کے ساتھ اپنی محبت کا اظہار کیوں نہ کروں، جس کے بارے میں کائنات کے پیغمبر علیہ السلام نے فرمایا تھا۔ صحیح مسلم کے اندر روایت ہے، میری اماں جان سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، آقا علیہ السلام نے فرمایا، میں اس علی دے نال پیار کیوں نہ کراں، میں اس علی دے نال محبت کا اظہار کیوں نہ کراں جے بارے سرور کائنات علیہ السلام نے فرمایا، من احب علیٰ فقد احبنی ومن احبنی فقد احب اللہ۔ جیڑا بندہ علی دے نال پیار کردا ہے، جیڑا بندہ علی دے نال محبت کردا ہے، گویا اس بندے نے اس طرح جویں میں محمد دے نال محبت کیتی ہے، میں محمد دے نال پیار کیتا ہے، تے جیڑا بندہ میں محمد نال پیار کردا ہے، میں محمد نال محبت کردا ہے، وہ بندہ اللہ دے نال پیار کردا ہے، اللہ دے نال محبت کردا ہے۔ آقا علیہ السلام نے ایتھے ہی بس نہیں کی تھی، بلکہ فرمایا وَمَنْ أَبْغَضَنِي عَلِيًّا فَقَدْ أَبْغَضَنِي۔ جیڑا بندہ علی نال بغض رکھدا ہے، جیڑا بندہ علی دے نال نفرت رکھدا ہے، جیڑا بندہ علی دے نال بغض رکھدا ہے، اس بندے نے میں محمد دے نال بغض رکھیا، اس بندے نے میں محمد دے نال عداوت رکھی ہے، تے جیڑا بندہ میں محمد نال عداوت رکھدا ہے فقد ابغض اللہ، گویا اس بندے نے اللہ دے نال دشمنی کیتی ہے، اللہ دے نال بغاوت کیتی ہے۔ قربان جاواں میں اس علی دے نال پیار کرنے والا، میں اس علی دے نال محبت کرنے والا جدے بارے کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیار کرتے نے، محبت کرتے نے۔ اگر علی پاک نظر نہیں آندے، میرے مصطفیٰ کریم آقا علیہ السلام بے چین ہو جاندے نے، آقا علیہ السلام تڑپ دینے۔ ایک دن نا آقا علیہ السلام نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو ایک لشکر دے کے روانہ کیتا، کسے جہاد واسطے روانہ کیتا۔ آقا علیہ السلام کئی دن گزر گئے نے، مسجد دے اندر موجود نے، پاک پیغمبر علیہ السلام بے چینی دی حالت اندر کدی اپنے گھر دے اندر جاندے نے، کدی مسجد دے اندر جاندے نے، کدی مدینے دے بازاراں دے اندر باہر نکل کے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا رستہ تک دینے، رستہ دیکھ دینے۔ صحابہ اکرام بیان کرتے نے، سونیا اتنی بے چینی کیوں ہے؟
سونے اینی بےتابی کیوں میں آقا علیہ الصلوۃ والسلام اپنے ہاتھ مبارک آسمان دی طرف اٹھا لیندے نے اللہ دے کولوں دعا کردے نے اے اللہ سونے جنی دیر تک میں علی دا چہرہ نہ دیکھ لواں اپنے پیغمبر نو موت نہ عطا کری علی دے نال اینا پیار ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اینی محبت کرتے ہیں کہ علی نظر نہیں آتے آقا علیہ الصلوۃ والسلام بے چین ہو جاندے نے قربان جاواں کون علی ہے جامع ترمذی دے اندر روایت موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام باغ دے اندر تشریف فرما نے صحابہ اکرام باغ دے باہر آ رہے نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کردے نے آقا علیہ الصلوۃ والسلام باغ دے اندر بیٹھے نے دروازہ کھٹکھٹایا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے دروازہ کھولیا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو موسیٰ آن والے بندے نو جنت دی بشارت دے دیو تے نالے انہاں دے واسطے دروازہ کھول دیو حضرت ابو موسیٰ اشعری بیان کردے نے میں دروازہ کھولیا ابو بکر صدیق آئے نے جنت دی بشارت دیتی ہے دوسری مرتبہ دروازہ کھٹ گیا میں دروازہ کھول لیا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو موسیٰ آن والے بندے نو جنت دی بشارت دے دیو نالے انہوں دس دیو اللہ دے نبی تیرے تے راضی نے اللہ دے نبی تیرے تے نال محبت کر دینے قربان جاواں تیسری مرتبہ دروازہ کھٹ گیا حضرت عثمان آئے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنت دی بشارت دتی ہے تے نالے انہاں نو اندر آوندیاں اجازتاں دے دتیاں نے تیجی مرتبہ جدوں حضرت عثمان آ گئے تے نال ہی آقا علیہ الصلوۃ والسلام نے آسمان دی طرف ہاتھ اٹھا لینے اللہ دے کولو دعا کردے نے اللہ سونیا ہن تے میرے ویر علی نو بھیج دے اللہ کنی محبت ہے آقا علیہ الصلوۃ والسلام نو کنا پیار ہے اپنے ویر علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال کنی محبت ہے بے چین ہو گئے اللہ ابو بکر بھی آ گئے عمر بھی آ گئے عثمان بھی آ گئے اللہ ہن تے میرے ویر علی نو بھیج دے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے آقا علیہ الصلوۃ والسلام نے جنت دی بشارت دتی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے جنت دیاں بشارتاں عطا کیتیاں نے کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام مکہ پاک چھڈیا ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے نے مدینہ پاک دے اندر آئے نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک ایک انصاری نو پکڑیا ایک ایک مہاجر دا پائی بنا دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پائی چارہ قائم کر دیتا آقا علیہ الصلوۃ والسلام نے سارے انو آپس دے اندر پائی پائی بنایا ہے تے اینڈ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بچ جاندے نے انہاں دے نال کسے دا پائی چارہ قائم نہیں ہویا تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی پریشان کیوں ہو گئے ہو تے حضرت علی فرماندے نے سونیا میرا تے بھائی چارہ ہی کوئی نہیں بنیا میرا تے ویر ہی کوئی نہیں بنیا آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی پاک دے ہاتھ نو پکڑیا اپنے ہاتھ دے اندر لے آئے اپنی بغل دے اندر سیدنا علی المرتضی علیہ الصلوۃ والسلام نو لے آ تے اللہ دے کولو دعا کردے نے نالے آندے نے علی تو اس بات تے خوش نہیں ہے کہ تو محمد دا ویر بن گیا ہے فرمایا علی تو محمد دا بھائی بن گیا ہے تو میرا ویر ہے تو میرا بھائی ہے اور فرمایا علی انت منی و انا منکا علی تو میرے وچوں میں تیرے وچوں ہاں اینی محبت میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنے داماد دے نال اپنے ویر دے نال اپنے چاچے دے بیٹے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال اینا پیار کردے نے اینیاں محبتاں کردے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غزوہ تبوک دا موقع ہے صحابہ اکرام نبی علیہ الصلوۃ والسلام دے نال شامل ہو کے غزوے تے جا رہے نے جہاد واسطے جا رہے نے اور آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا علی المرتضی کھڑے نے آپ نے فرمایا علی تسی مدینے دے اندر رہ کے میری نیابت کرو گے میرے نائب بن کے مدینے دے اندر رہو گے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے
تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سونیا میرا دل کردا ہے میں جہاد اندر جاواں، میرا دل کردا ہے میں قتال کراں، میرا دل کردا ہے میں اللہ دے دشمناں دے نال لڑائی کراں، قربان جاواں کون علی رضی اللہ تعالی عنہ جہاد دے اندر نہیں جا رہے، پریشان ہو رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی تو کیا اس بات خوش نہیں ہے کہ میں تیرا مقام اونجیے جویں حضرت موسیٰ دے نال حضرت ہارون علیہ السلام دا مقام سی۔ فرمایا جویں اللہ نے حضرت موسیٰ علیہ السلام دا نائب حضرت ہارون علیہ السلام نو بنایا ہے، چونکہ میرے تو بعد نبوت دا سلسلہ بندے اس کر کے تسی مینوں اس طرح ہی ہو جس طرح حضرت موسیٰ نو ہارون علیہ السلام سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینا پیار اینی محبت اپنا نائب مدینے دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو کیتا ہے۔ قربان جاواں کون علی نمازی علی، کون علی شجاع علی، کون علی بہادر علی، کون علی تہجد گزار علی، کون علی صائم النہار علی، کون علی قائم اللیل علی۔ قربان جاواں صبح دن دے وقت روزہ رکھ دینے، دن دے وقت روزہ رکھ کے اللہ دے رستے دے اندر جہاد کرتے نے۔ اگر جہاد دے میدان اندر دیکھیا جائے علی المرتضیٰ سارے صحابہ دے نالو میدان جنگ دے اندر میدان جہاد دے اندر پیش نظر آوندے نے۔ قربان جاواں بدر دا مارکا ہے، رمضان دا مہینہ 2 ہجری بدر دا مارکا قائم ہو گیا، روزے صحابہ کرام نے رکھے نے۔ صحابہ کرام دی تعداد 313 اور کفار دی تعداد 1000 دے قریب ہے۔ ادھروں کافراں دے 3 بندے دعوت مبارز دیندے نے، لڑائی واسطے نکلدے نے۔ عتبہ نکلیا، ولید بن عتبہ نکلیا، شیبہ نکلیا، صحابہ اکرام بیٹھے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابہ دے اندروں کیڑا بندہ ہے جڑا انہاں دے مقابلے دے اندر جائے گا، انہاں دا مقابلہ کرے گا۔ قربان جاواں سب تو پہلے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کھڑے ہوندے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرض کرتے نے سونیا انہاں دے مقابلے اندر میں نکلاں گا، میں جاواں گا۔ دوسرے نمبر تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نکلدے نے۔ تیسرے نمبر تے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نکلدے نے۔ قربان جاواں اے تینے کافراں دے نال لڑدے نے، لڑدیاں انہاں تیناں نے کافراں نو قتل کر دتا ہے۔ اللہ نے انہاں نو فتح عطا فرما دیتی ہے۔ حضرت علی المرتضیٰ بھی فاتح بن گئے، حضرت جناب ابو عبیدہ بن جراح بھی فاتح بن جاندے نے، حضرت امیر حمزہ بھی فاتح بن جاندے نے۔ قربان جاواں انہاں نے کفار نو قتل کیتا ہے۔ اللہ نو آسمان تے بیٹھ کے انہاں دی اے لڑائی ایڈی سونی لگی ہے، انہاں دا اے کام کرنا ایڈا چنگا لگا ہے۔ اللہ نے اپنا قرآن بنا کے آسمان تو نازل فرما دیتا، فرمایا غازانی خصمان اختصموا فی ربہم، اے تھے او لوگ نے، اے تھے او گروہ نے جڑے اللہ دی خاطر انہاں کافراں دے نال لڑن واسطے نکلے نے۔ حضرت علی المرتضیٰ میدان جنگ اندر دیکھو سب تو نمایاں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نظر آتے نے۔ قربان جاواں میں اس علی دے نال پیار کیوں نہ کراں، میں اس علی دے نال محبت کیوں نہ کراں۔ غزوہ خندق دا موقع ہے، خندق ہوتی ہے مدینے دے ارد گرد، صحابہ اکرام مدینہ پاک دے اندر موجود نے۔ یہودیاں نے مدینہ تے حملہ کیتا، چڑھائی کی تھی، دیکھیا خندق کھودی گئی ہے، خندق پار کرن دی جگہ کوئی نہیں۔ انہاں دے اندر ایک جنگجو آدمی، ایک بہادر آدمی جدے بارے تاریخ دے اندر بات مشہور سی کہ 1000 آدمی دے مقابلے دے اندر ایک کلا ہی بندہ لڑیا کرتا سی، کلا ہی بندہ انہاں دا مقابلہ کریا کرتا سی، جنہوں عمر ابن عبد ود کہا جاندا ہے۔ ایک کلا ہی کئی 100 لوگاں دے پاری ہو جایا کرتا سی۔ انہیں ویکھیا خندق نو پار کیتا، اپنا گھوڑا جڑا ہے خندق تو پار کیتا تے آ کے مسلماناں نو للکاردا ہے
آ کے دعوت جہاد دیندا ہے کوئی مسلمانہ دے اندروں کوئی بندہ ہے جڑا میرے مقابلے دے اندر آئے انہیں آ کے مقابلے دی دعوت دیتی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے آقا علیہ السلام دے کولوں اجازت لئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی منو اجازت دیو میں ایدہ مقابلہ کرنا وا ایدے نال قتال کرنا وا لڑائی کرنا وا آقا علیہ السلام نے فرمایا علی جی بیٹھ جاؤ علی رضی اللہ تعالی عنہ بیٹھ جاندے نے اس بندے نے دوسری مرتبہ پھر جناب لڑائی دی دعوت دیتی ہے دوسری مرتبہ پھر علی المرتضیٰ کھڑے ہوئے نے تیسری مرتبہ پھر علی المرتضیٰ کھڑے ہوئے نے تیسری مرتبہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زلفکار کٹیے اپنی تلوار کٹیے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اندر تھما دیتی ہے تے آندے نے علی جاؤ جا کے اے نال جہاد کرو جاؤ جا کے اے نال لڑائی کرو قربان جاواں حضرت علی المرتضیٰ میدان اندر گئے نے تے آقا علیہ السلام نے فرمایا علی یہ ساڈے اسلام دی زینت ہے یہ ساڈے اسلام دی خوبصورتی ہے کہ لڑائی کرن تو پہلے انہاں نو اسلام دی دعوت دیندے نے مسلمان کدی بھی پہلے وار نہیں کرتا لڑائی دی دعوت نہیں دیندہ سب تو پہلے اسلام دی دعوت دیندہ ہے مسلمان ہون دی دعوت دیندہ ہے کلمہ پڑھن دی دعوت دیندہ ہے اس تو بعد لڑائی کرتا ہے آقا علیہ السلام نے فرمایا علی سب تو پہلے جا کے اسلام دی دعوت دیو عمر ابن عبد ود نو اسلام دی دعوت دینی ہے اگر وہ اسلام قبول کر لے علی تیرے واسطے سرخ اونٹاں دے نالو اے بات بہتر ہے کہ تیرے ہاتھ دے کوئی بندہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جائے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ میدان اندر گئے عمر بن عبد ود نو آکھیا عمر میں سنیا ہے تینوں تین گلاں پیش کریے نا تے انہاں دے اندروں ایک گل تو ضرور مان لینا ہے ایک گل دا تو ضرور اقرار کر لینا ہے کہ ہاں میں تیری تیسری گل دوسری گل یا پہلی گل مان لینا وا عمر میں تینوں دعوت دینا وا کلمہ پڑھ کے مسلمان ہو جا عمر آندا ہے میں کلمہ پڑھ کے مسلمان نہیں ہونا حضرت علی آندے نے پھر اس طرح کر میدان جہاد چھڑ کے میدان چھڑ کے واپس چلا جا عمر ابن عبد ود آندا ہے اگر میں میدان چھڑ کے واپس چلا جاواں گا مدینے دیاں عورتاں مینوں تانے مارن گیاں آندا ہے او میں لوگاں دے تانے نہیں سننے مدینے دیاں عورتاں مینوں تانے مارن گیاں کہ عمر میدان چھڑ کے بچ جایا ہے اس کر کے علی تو میدان چھڑ کے چلا جا تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کہندے نے اوے تینوں دنیا دیاں عورتاں دے تانیاں دا ڈارے اگر علی میدان چھڑ کے چلا جائے گا تے علی نو اللہ دی جنتیاں حوراں تانے دین گیاں علی نے میدان نہیں چھڈنا علی تیرا مقابلہ کرے گا عمر پھر اس طرح کر میرے مقابلے واسطے تیار ہو جا عمر دس مقابلے واسطے وار پہلا تو کرے گا یا علی تیرے تے وار کرے فرمایا عمر پہلے وار تو کر تاکہ تیرے دل اندر ایک خلش باقی نہ رہ جائے تیرے دل اندر اے جناب بات باقی نہ رہ جائے کہ علی نے پہلے وار کیتا ہے تے مینوں ختم کر دیتا ہے اگر میں پہلے وار کرتا تے میں علی نو ختم کر دینا سی فرمایا عمر پہلے وار کر عمر نے وار کیتا ایدہ وار اتنا کاری ہے اتنا زوردار وار ہے اتنا طاقتور وار ہے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ٹال جیڑی ہے انہوں چیر کے انہوں دی خود چیر کے پیشانی تے زخم کر دیندہ ہے حضرت علی المرتضیٰ اینا کاری وار عمر ابن عبد ود نے لگایا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے کہ آپ دی پیشانی تے زخم آ گئے تے قربان جاواں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے دوسری مرتبہ وار کیتا عمر ابن عبد ود دا پہلے وار دے اندر ہی کم تمام کر کے رکھ دیتا ہے ادھروں مسلمانہ نے نعرہ تکبیر بلند کر دیتا قربان جاواں کون علی
میدان جہاد اندر دیکھیا جائے علی پیش پیش نظر آتے نے، علی سب تو اگے نظر آتے نے. میں اس علی دے نال پیار کیوں نہ کراں، میں اس علی دے نال محبت کیوں نہ کراں، مینوں اس علی دے نال پیار کیوں نہ ہوئے جدے بارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جدے بارے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے علی میرے وچوں میں تے میں علی دے وچوں ہاں. قربان جاواں اس علی نال ہر بندے دا پیار بندا ہے جدے بارے کائنات دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی دے نال محبت کردا ہے تے مومن آدمی کردا ہے، علی دے نال بغض رکھدا ہے تے منافق آدمی رکھدا ہے. جیڑا بندہ مومن ہے علی نال پیار کرے گا، علی نال محبت کرے گا. جیڑا بندہ منافق ہے علی دے نال بغض رکھے گا، علی دے نال دشمنی کرے گا، علی نو برا بلا کہے گا. اس کر کے میرے ایمان دا حصہ علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنا ہے. اور میری محبت بڑی پاکیزہ محبت ہے، میری محبت بڑی پاک محبت ہے. میں حضرت علی المرتضیٰ دے نال پنگ پی کے محبت نہیں کرتا، علی المرتضیٰ دے نال شراب پی کے محبت نہیں کرتا. ہر بندہ دعویٰ کرتا ہے محبت کرن دا، او دا انداز محبت کرن دا اپنا ہے. ساڈا انداز علی دے نال محبت کرن دا اپنا ہے. علی دے نال محبت اے وے علی دی بات نو منیا جائے، علی دی بات نو تسلیم کیتا جائے، علی دے عقیدے جیسا عقیدہ بنایا جائے، علی دی نماز جیسی نماز بنائی جائے، علی دی طہارت جیسی طہارت بنائی جائے. نہیں، اے نہیں کہ علی دے نال محبت دے انداز اندر آ کے انسان اپنے جناب پیراں دے اندر گھنگرو بن لے، انسان اپنے گلے دے اندر ٹال لٹکا لے، انسان علی دی محبت دے اندر رضی اللہ تعالی عنہ دی محبت دے اندر آ کے پھٹے پرانے گندے تے میلے کچالے کپڑے پا کے گلیاں تے بازاراں دے اندر تریا پھرے، ہاتھ دے اندر بتیر پھڑ کے بازاراں دے اندر تریا پھرے. علی دے نال اے محبت نہیں، علی دے نال اے پیار نہیں کہ 10 سال انسان پانی دے قریب نہ جائے اور جناب اپنے بالاں نو جناب کنگھی نہ کرے، خوبصورت نہ بنائے. علی دی شان اے نہیں ہے، علی دا اے مقام نہیں ہے، علی دی اے تعلیمات نہیں ہے جو اج دے دور اندر بعض لوگاں نے اپنا کے اپنے آپ نو علی دا محب کیا، اپنے آپ نو علی دے نال پیار کرنے والا کیا. علی دے نال اے بات محبت نہیں، علی دے نال اے بات پیار نہیں ہے. علی دے نال محبت، علی دے نال پیار اے وے کہ علی دے عقیدے جیسا انسان اپنا عقیدہ بنائے. اور میری محبت علی دے نال اے وے کہ میں علی دے عقیدے جیسا اپنا عقیدہ بنانا وا، علی دے جناب امن جیسا، علی دی نماز جیسی میں اپنی نماز نو بنان دی کوشش کرنا وا. قربان جا میری محبت دیکھ علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال کیسی محبت ہے. رمضان دا مہینہ ہے اور ہر مسجد دے اندر قیام اللیل ہو رہا ہے اور وتر بھی الحمدللہ بڑے جا رہے ہیں. کیسا برکتاں والا عظمتاں والا مہینہ اللہ تبارک و تعالی نے شانو عطا فرمایا. قربان جاواں واہ رونقاں ماہ رمضان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں. اے رحمتاں والا مہینہ جے، اے رحمتاں والا مہینہ جے، نالے بخشش دا خزینہ جے. رتاں آ گئیاں رب نو منان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں. مومنہ دے پر نور ہوئے، چہرے مومنہ دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے. دل مومنہ دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے. رتاں آ گئیاں رب نو منان دیاں. رمضان دیاں کڑیاں گزردیاں پیاں نے، رمضان گزردا پیا، تیزی دے نال گزردا پیا ہے. ہر مسجد دے اندر، ہر محلے دے اندر
قیام اللیل ہو رہا ہے، میری علی پاک دے نال محبت ویکھ، میرا علی پاک دے نال پیار ویکھ۔ ہر مسجد دے اندر وطر پڑے جا رہے نے، وطرہ دے اندر دعا منگی جا رہی ہے، کوئی بندہ اے دعا منگ لے، اللہم انا نستعینک و نستغفرک و نثنی علیک الخیر، اے دعا جائز منگی جا سکتی ہے، لیکن میرا علی نال پیار، میرا علی نال محبت، میری علی دے نال عقیدت دیکھنا ساڈی مساجد دے اندر، اہل حدیث دی مساجد دے اندر دعا وطراں دے اندر کیڑی پڑھی جا رہی ہے، او دعا جیڑی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے علی دے بیٹے سیدنا امام حسن علیہ السلام نو سکھائی ہے۔ قربان جاواں اے میرا علی نال پیار ہے، اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت۔ میری مساجد دے اندر قرائے کرام، میری مساجد دے اندر حفاظ کرام اے دعاواں پڑھدے تانوں نظر آن گے۔ اے میرا علی نال پیار ہے کہ جیڑی دعا علی دے بیٹے حسن کولو منقول ہے، او دعا میں اپنے فطرہ دے اندر پڑھن دا قائل ہاں۔ اے علی دے نال پیار، اے علی دے نال محبت ہے کہ علی دے عقیدے جیسا اپنا عقیدہ بنایا جائے اور جناب علی دے منہج جیسا اپنا منہج بنایا جائے۔ قربان جاواں میری علی نال محبت ویکھ، میرا علی نال پیار ویکھ، میں اہل حدیث ہاں اور الحمدللہ پکی قبر بناؤن دے اسی قائل نہیں جناب، اسی قبراں دے اوپر کبے جبے اور عمارتاں بناؤن دے قائل نہیں، کچی قبر بھی اسی بہت زیادہ اچھی ٹھیری کرن دے قائل نہیں۔ کیوں؟ کس واسطے؟ بخاری دے اندر لکھیا ہے آقا علیہ السلام نے فرمایا اے عقیدہ منو علی پاک علیہ السلام نے دیتا ہے، اے عقیدہ اور منہج علی علیہ السلام دے کولو اسی لے آئے، علی رضی اللہ تعالی عنہ دے کولو اے سانو منہج ملیا ہے، پکی قبر بناونی نہیں۔ کیوں؟ اس واسطے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے نے، اپنے شاگرد نو بلایا اور بلا کے اندے نے او یار تینو میں اس کام تے مامور نہ کراں جس کام تے مینوں آقا علیہ السلام نے مامور کیتا سی۔ اوے میرے دوستا، میرے ساتھی آجا، جیڑی بھی مدینے دے اندر مدینے دے باہر کوئی بھی تینوں پکی قبر نظر آئے اس قبر نو گرا دے وی، کوئی بھی قبر تے کبا تے چبا، کوئی بھی عمارت تینوں نظر آئے اس عمارت نو گرا دے وی، کوئی بھی ٹھیری زمین تو بہت ہی اونچی نظر آئے اس ٹھیری نو برابر کر دے وی۔ قربان جاواں علی المرتضی دا عقیدہ اج میرے کول موجود ہے، علی المرتضی دی نماز اج میرے کول موجود ہے۔ پھر محبت کرن دا دعویٰ کس بندے دا سچا ہے کہ علی نال پیار مینوں ہے یا انہاں لوگاں نو پیار ہے جڑے قبراں نو اونچیاں بناندے نے، یا انہاں لوگاں نو علی دے نال پیار ہے جڑے اپنیاں قبراں پکیاں بناندے نے، یا انہاں لوگاں نو علی نال پیار ہے جڑے لوگ اپنیاں قبراں تے عمارتاں بنا کے مجاور بن کے بیٹھ جاندے نے اور کب جناب درباراں دے چندے کھاندے نے، انہاں نو علی دے نال محبت ہے۔ یا جڑا علی جیسا عقیدہ بنائے محبت اس بندے نو علی دے نال ہے۔ علی دے نال محبت دا دعویٰ اپنے دعوے اندر سچا وہ بندہ ہے جیڑا علی جیسا عقیدہ بنائے گا، جیڑا علی جیسا منہج اپنائے گا، علی جیسی نماز بنائے گا، وہ بندہ علی المرتضی دے نال محبت کرن دے دعوے دے اندر سچا ہے۔ قربان جاواں علی المرتضی کون؟ علی جنہ دے بارے آقا علیہ السلام فرماندے نے خیبر دا موقع ہے، خیبر دا موقع اللہ نے 8 قلعے فتح کر دیتے نے، 9واں قلعہ خیبر دا فتح نہیں ہو رہا۔ آقا علیہ السلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کو جمع فرمایا اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، حدیث صحیح بخاری دے اندر حدیث کتاب المغازی دی حدیث ہے اور غزوہ خیبر دے باب اندر امام بخاری نے اس روایت نو نقل کیتا ہے۔ فرمایا آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ لا اوتین هذه الرایات غدن رجلا یفتح اللہ علی یدیہ، اے میرے صحابہ کل میں چنڈا اس بندے دے ہاتھ اندر دیاں گا جیڑا بندہ جس بندے دے ہاتھ دے اندر اللہ تبارک و تعالی خیبر دے قلعے نو فتح کر دیں گے۔ اور فرمایا نالی یحب اللہ و رسولہ، وہ بندہ اللہ تے اس دے رسول نال محبت کرتا ہے
وَيُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ اللہ تے اللہ دا رسول اس بندے نال محبت کردے نے، اس بندے نال پیار کردے نے۔ قربان جاواں صحابہ اکرام بیٹھے نے، آندے نے ساڈی ساری رات اے بات سوچدیاں گزر جاندی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رب دے کولوں دعاواں کردے رہندے نے، اللہ سونیا اے اعزاز مینوں مل جائے، اے اعزاز میرے حصے دے اندر آ جائے۔ حضرت ابو بکر صدیق اپنی جگہ تے رب دے کولوں دعاواں کردے نے، اللہ سونیا اے اعزاز تے فضیلت ابو بکر دے حصے اندر آ جائے۔ عثمان اپنی جگہ تے اللہ دے کولوں دعاواں کردے نے، اللہ سونیا اے فضیلت اے مقام تے اعزاز عثمان دے حصے اندر آ جائے۔ رات گزر گئی، صحابہ کرام سویرے جمع ہوئے نے، فجر دی نماز پڑھیے، آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو جمع فرمایا۔ صحابہ کرام ول دیکھدے نے، آقا علیہ الصلوۃ والسلام کدی سجے ویندے نے، کدی کھبے ویندے نے، کدی اپنے سامنے ویندے نے۔ قربان جاواں آقا پوچھدے نے، اے میرے صحابہ میرا ویر علی نظر نہیں آ رہا؟ کیسی محبت ہے علی دے نال۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو فرمایا، اے میرے صحابہ علی نظر نہیں آ رہے۔ صحابہ بیان کردے نے، سونیا علی دیاں اکھاں دے اندر درد ہے، علی دیاں اکھاں خراب ہو گئیاں نے، آشوب چشم آ گیا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی نو بلا کر کے لے کے آؤ۔ حضرت سلمہ بن اکوا رضی اللہ تعالی عنہ گئے نے، علی رضی اللہ تعالی عنہ نو بلایا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت علی المرتضیٰ دیاں اکھاں دے اوپر لعاب دہن لگایا ہے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، علی جاؤ اے چنڈا لے جاؤ تے خیبر دے قلعے نو فتح کر کے آؤ نا۔ قربان جاواں خیبر دے قلعے دے اندر آئے، ادھروں مرحب نکلیا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے مقابلے دے اندر۔ تے پتہ کی آندا ہے، علی تو مینوں جاندا نہیں، مینوں لوگ مرحب کہندے نے، مرحب میں مرحبا، لوگ میرے تو ڈردے نے، میرے مقابلے دے اندر آن تو لوگ ڈردے نے، میرے مقابلے دے اندر کوئی نہیں آ سکدا۔ تے حضرت علی کہندے نے، انا الذی سمتنی امی حیدرہ، تو مرحب ہے تے میری ماں فاطمہ نے میرا نام شیر رکھیا ہے۔ مینوں بھی حیدر کہندے نے، مینوں بھی شیر کہندے نے، اس کر کے اے مرحب میں تیرے مقابلے دے اندر آیا ہاں۔ تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے مرحب دا مقابلہ کیتا، مرحب دا مقابلہ کیتا ہے تے مرحب نو اپنے پہلے وار دے اندر ہی ختم کر کے رکھ دیتا ہے۔ کون؟ علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ اور وہ خیبر دا او قلعہ جڑا کئیاں دنوں تو فتح نہیں ہو رہا، اور اس قلعے نو حضرت علی المرتضیٰ نے چند منٹاں دے اندر اللہ دی رحمت دے نال فتح کر دیتا ہے۔ اور اس قلعے دا دروازہ جڑا ہے نا، بیان کرتے نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دی روایت ہے کہ کم و بیش 90 آدمی، ایک روایت مطابق 90 آدمی اس دروازے نو اٹھاندے سن تے بمشکل 90 آدمی اس دروازے نو اٹھا سکتے سن۔ اتنا وزنی تے اتنا بھاری خیبر دا او جناب قلعے دا دروازہ ہے جڑا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے اپنے دائیں ہاتھ دے نال اکھاڑ کے تے باہر پھینک دیتا ہے۔ علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، ہے علی المرتضیٰ نے انہاں دے نال پیار کرنا تے مومن دے ایمان دا حصہ ہے۔ میں علی دے نال پیار کرنا، علی جیسا عقیدہ بنا کے، علی جیسا منہج اپنا کے۔ پیار اس بات نو کیا جاندا ہے، محبت اس بات نو کیا جاندا ہے، خالی نعرے لاؤن نال محبت ثابت نہیں ہوندی، خالی نعرے کھوکھلے نعرے لاؤن نال محبت دا دعویٰ سچا ثابت نہیں ہوندا۔ اگر علی نال پیار کرنا ہے تے علی جیسا منہج بنا، علی جیسا عقیدہ بنا۔ دیکھ کیسا عقیدہ ہے، میرا ایمان تے میرا یقین ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی زبان تو جیڑی گل نکل گئی ہے اس گل اندر شک نہیں ہو سکدا۔ آسمان زمین تے گر سکدا ہے، زمین پھٹ سکتی ہے، سورج مشرق تو لے کے مغرب تک نکل سکتا ہے، لیکن جڑی بات میرے مصطفیٰ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرما دیتی ہے اس بات اندر شک کوئی نہیں ہو سکتا۔ اے عقیدہ میں لیا بخاری دے اندروں تے اے عقیدہ میں لیا علی پاک دے کولوں۔ اے عقیدہ مینوں علی پاک نے دیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات اندر شک نہیں، شبہ بھی نہیں،
خیال بھی نہیں لے ہونا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات سچ ہے کہ سچ نہیں. کیویں آقا علیہ الصلوۃ والسلام نے علی المرتضیٰ نو بلایا, پیارے علی جی جاؤ نہ روضہ خاک تے پہنچو. ایک عورت مدینے دی طرفوں خط لے کے مکے دے وال جا رہی ہے, اس عورت دے کولو خط لے کے آؤ نا. علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اپنے ساتھیاں نو نال لیا تے سفر شروع کر دیندے نے. چند گھنٹیاں تو بعد روضہ خاک تے پہنچ جاندے نے. روضہ خاک تے پہنچے نا, عورت نو دیکھیا, عورت دے کول خط موجود نہیں. علی کہندے نے بی بی خط تیرے کول موجود ہے, خط دے دے. بی بی دی تلاشی لئی گئی, جامع تلاشی لئی گئی, لیکن خط عورت دے کولو نہیں ملیا. ساتھی کہنے لگے علی ہو سکتا ہے اس عورت دے کول خط نہ ہوئے, ہو سکتا ہے وہ عورت کوئی اور ہوئے. تے علی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے ساتھیو گل سن لو, جدوں میں مدینے دے اندروں نکلیا سا آقا علیہ الصلوۃ والسلام نے یہ بات دسی سی کہ روضہ خاک تے تینوں عورت ملے گی, فلاں رنگ دی عورت ہوئے گی, فلاں سواری اس عورت دے کول ہوئے گی, فلاں جگہ تے تیرے نال ملاقات ہوئے گی. جگہ بھی ہوئی ہے جناب, عورت بھی ہوئی ہے, سواری بھی ہوئی ہے. ایک کیویں ہو سکتا ہے باقی گلاں میرے آقا دیاں سچیاں ہون تے خط اس عورت دے کولوں نہ نکلے. فرمایا اس عورت دے کول خط موجود ہے, نکلے گا اس عورت دے کولوں خط. حضرت علی فرماندے نے بی بی شرافت دے نال خط دے دے ورنہ تیری جامع تلاشی لان گے. تے بی بی اپنی والاں دیاں بیٹیاں دے اندروں خط کٹ کے علی دے ہاتھ دے اندر رکھ دیندی ہے. کیسا یقین ہے علی پاک رضی اللہ تعالی عنہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان دے اوپر. اور اے عقیدہ مینوں علی رضی اللہ تعالی عنہ دے کولوں ملیا ہے. محبت کرنی جے تے علی دے عقیدے جیسا عقیدہ بناؤ, علی دے منہج جیسا منہج بناؤ, علی دی اذان جیسی اذان بناؤ, علی دی نماز جیسی نماز بناؤ. پھر تسی علی پاک دے نال محبت دے دعوے اندر سچے ثابت ہوو گے. اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا ہے اللہ تبارک و تعالیٰ سانو سارے نو علی دے نال سچی محبت کرن دی اور پکی محبت کرن دی توفیق عطا فرمائے. وما علیہ الا البلاغ المبین. علی کون نے جنگاں دے ہیرو میداناں دے شیر, حضرت علی دے اوصاف بے حساب نے. بہادری ورثے وچ پائی آ جناب نے, شجاعت وچ اپنی آپ بھی مثال سن. بڑے شاہ زور سی جنگجو کمال سن, شیر سی میدان دے دلیر لا جواب سی, شیر سی میدان دے دلیر لا جواب سی. پہلوانی وچ بھی نہ رکھ دے جواب سی, بڑے بڑے پہلواناں نو دیندے او پچھاڑ سی. حضرت علی گویا طاقت دے پہاڑ سی. تے حضرت علی دا عقیدہ اے لوگو اللہ پاک دی توحید اپناونا, رب نال کسے نو شریک نہیں بناونا. دوجی وی گل نہ دل تو بلایا جے, سنت نبی پاک دی تے عمل کمایا جے. ہدایت دی کتاب دے اے دوویں مضمون نے, قرآن تے سنت اے دوویں ہی ستون نے. جب تک اے دوویں چیزاں اپناؤ گے ہر برائی اپنے تو دور دور پاؤ گے. اور جے کتے کٹھا کرو 1 لاکھ ولی بن نہیں جے سکدا.